حضور تشریف فرما نیں تے اک بندہ مر گیا تے جنازہ جائے پیا۔ تو بندیاں عرض کیتی، سرکار، بندہ فلانا فوت ہو گیا تے جنازہ پڑھایا جائے۔ حضور نبی وی سن اور مدینے شریف دی مسجد دے امام اور خطیب وی سن۔ حضور نبی وی نیں، امام وی نیں اور خطیب وی نیں۔ تو عرض کیتی کہ سرکار آؤ، ایہدا جنازہ پڑھاؤ۔ حضور نے فرمایا، میں جنازہ نہیں پڑھانا۔ حضور بھاجی رحمت للعالمین نیں، حضور رحمت للعالمین نیں۔ تے گل تے توجہ کرنی اے تھوڑا جیہا۔ جے نری لسی پی کے آئے ہو تے تھوڑا جیہا زیادہ زور لگنا اے سمجھن واسطے۔ مینوں ایہہ دسو بھئی جے اوہ بندہ کافر ہوندا، ایہہ حضور اگے عرض ہونی سی بھئی جنازہ پڑھاؤ؟ ایہدا مطلب اے اوہدا جنازہ تے ہا۔ یعنی بندہ مسلمان سی جس توں بظاہر، جس توں جنازہ آکھیا گیا۔ اگر اوہ یہودی ہوندا، اوہ مشرک ہوندا، اوہ عیسائی ہوندا، نصرانی ہوندا، تو پھر اوہدا جنازہ آکھنا سی حضور نے؟ بھائی بندے سمجھدے ہن مسلمان اے تے ایہدا جنازہ پڑھاؤ۔ نبی پاک سرکار نے فرمایا، جنازہ نہیں پڑھنا۔ ایہہ جنہاں فرض کدی نہیں نا پڑھی، اوہ وی ٹوپیاں چھک کے بھجے ہوندے نیں، اسی جنازہ پڑھیا۔ اگوں ویہندے ہی کوئی نہیں ہے کیندا۔ ٹھو ٹھو بھجو اے، نسو اے، جنازہ پڑھیا۔ او میں آکھیا، تھوڑا جیہا ٹھنڈا ہو، ویکھ تے لے جنازہ کیہدا ای۔ گل دی سمجھ نہیں لگی تہانوں؟ اور میں ایہہ جنازے تے جائیدا، کدی کدی پھر حاضری ہو جاندی بعض جنازیاں تے۔ اک عمومی رویہ جیہڑا ہر جنازے تے میں ویکھیا، اوہ ایہہ، کھلو جاؤ، اجے بندے آؤندے پئے نیں۔ او بھائی صاحب، ایہہ میں ایتھے نماز پڑھنا، تسی وی پڑھدے ہو، کدی ایتھے والے مسیت وچ نماز نوں امام صاحب نوں وی آکھیا جے کھلو جاؤ، بندے پچھاں نیں؟ حالانکہ جنازہ فرض عین نہیں، فرض کفایہ ہے، ایہہ فرض عین ہے۔ ایہدی واری کوئی نہیں آہندا بھئی کھلو جاؤ، بندے رلدے پئے نیں۔ جنازے دی نماز نالوں ایہہ وڈی نماز ہے۔ تے ایہدی واری کوئی نہیں آہندا بھئی کھلو جاؤ، تے اوہدی واری آہندے نیں کھلو جاؤ۔ ایہہ فرق کیوں پایا جی؟ اور حیرانی مینوں ایہدے وچ جیہڑے لیٹ ہو جان، اوہناں مولوی صاحب نوں وی اولامہ کدی نہیں دتا۔ اوہدے وچ جیہڑے لیٹ ہو جان، اوہ آہندے، 2 منٹ کھلو جاندے، اوہ سانوں وی رل لین دیندے۔ بھئی جیویں تہاڈے آؤن نال بخشی جانا سی۔ حضرت جنید صاحب بغدادی صاحب جیہڑے اوہناں جنازے لیٹ ہوندے پئے۔ کیسے رویے نیں ساڈے؟ او بھائیا، اوہ تے اوہ فرض ہے کہ اگر اگے والے پڑھ دین تے جیہڑے راہ چ نیں اوہناں دا وی ہو گیا ہے۔ اگر جنازہ پڑھی گیا تے جیہڑے راہ وچ نیں اوہناں دا جنازہ وی ہو گیا ہے، تے جیہڑے گھر نیں اوہناں دا جنازہ وی ہو گیا ہے۔ مگر نہیں، اوہنوں کھلار دیو جی، روک دیو جی، کھلو جاؤ جی۔ اچھا بھئی، کھلو جایا کرو، میں کی آکھاں؟ کھلو جاؤ۔ میں ویسے تہاڈے فرق دسے نیں، آہ فرض عین اے، نہ ایہدے تے کوئی بھیڑ ہے، نہ ایہدے تے کوئی رش ہے، تے نہ ایہدے تے مولوی صاحب اگے ڈیمانڈ ہے، کھلو جاؤ، بندے ٹوٹیاں تے۔ مسئلہ سمجھو، سرکار جنازہ پڑھاؤ، جامع ترمذی اٹھائیے، جامع ترمذی اٹھائیے اور حدیث پاک ڈھونڈیے اور حدیث پاک پڑھیے۔ ابھی گوگل میں سرچ کرنا ہے تو کر لیں۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھا، جنازہ میں نہیں پڑھانا۔ عرض کیتی گئی، سرکار، اس توں پہلاں تسی کسے جنازے تے انکار نہیں فرمایا، ایہدے جنازے دا انکار کیوں فرماندے ہو؟ فرمایا، انہ کان یبغض عثمان، یہ عثمان غنی کا بغض اپنے دل میں رکھتا ہے، میں اس کا جنازہ نہیں پڑھاؤں گا۔ آپ کی مرضی ہے، آپ سب پڑھا لیں۔ سارے پڑھو تے سارے پڑھاؤ، ایہہ تہاڈی مرضی ہے۔ مسئلہ دسن دیو، ایتھے کوئی فرقہ واریت کہہ سکدا ہے بھئی فرقہ واریت ہو رہی ہے؟ آپ سب بولے نہیں ہن۔ بھائی، ایہنوں فرقہ واریت کہواں گے کہ نعوذ باللہ رسول اللہ فرقہ واریت فرما رہے ہیں؟ فرقہ واریت توں تے حضور منع فرما رہے ہیں، واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ میرے نبی پاک سرکار نے تے فرقہ واریت توں منع کیتا ہے۔ بلکہ حضور نے فرمایا، ایما رجل خرج یفرق بین امتی فاضربوا عنقہ، جیہڑا بندہ میری امت دے اندر تفریق کرے، اوہنوں توڑے، اوہدی گردن اڈا دیو۔ سانوں اختیار نہیں۔ مگر سرکار دی اس وعید توں اندازہ ہوندا ہے کہ کتنا شدید مسئلہ ہے امت وچ تفرقہ پیدا کرنا۔ جیہڑے نبی نے فرمایا کہ جیہڑا امت وچ نویں راہ کڈھے، فرقہ واریت کرے، اوہدی گردن اڑا دیو۔ اوہ نبی آہندے نیں، میں ایہدا جنازہ نہیں پڑھانا، کیونکہ عثمان غنی دا بغض اپنے دل وچ رکھدا ہے۔ ہن میں حیران ہونا، ایہہ کجھ بندے نا اپنے گھروں ہی باہواں کنجن لگ پوندے نیں، بس جنازے تے چلے آں۔ پتہ بندے ویکھ لین، بڑا اچھا آدمی، بڑا جنازہ پڑھدا ہے۔ بھائی، جے تے توں جنازہ پڑھیا، میت دی بخشش واسطے تیرے جنازے دا فائدہ ہے۔ تے جے توں جنازہ پڑھیا نا، بندے ویکھن بھئی ایہہ وی جنازے وچ شامل ہویا ہے، تے بھاجی تہاڈا جنازہ کیسا جنازہ ہے؟ تو پہلے ایہہ ویکھنا چاہیدا ہے بھئی جنازہ ہے کیندا، فیر پڑھنا چاہیدا ہے۔ مولویاں مگر بھجے ہوندے نیں، مولوی فرقہ واریت کردے نیں۔ میرے منہ وچ کوئی گال وڑی، مولوی توں نہ آکھیا کی ہے؟ مولوی مگر چڑھے ہوندے نیں، مولوی ساڈے جنازے نہیں پڑھدا، مولوی فلانا انج کردا ہے۔ مولوی دا کی قصور ای؟ میرے نبی نے فرمایا، اوہدا نہیں پڑھنا جیہڑا عثمان غنی دا بغض دل وچ رکھدا ہووے۔ اب آپ جامع ترمذی سے یہ حدیث نکال دیں پھر۔ جامع ترمذی سے یہ حدیث نکال دیں، زور لگا کے نکال سکتے ہیں تو نکال دیں۔ اگر میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم، آپ اس گل دا ترازو کر لو، جے عثمان غنی دا بغض رکھن والے دا حضور نہیں پڑھایا، تے مولا علی دا بغض رکھن والے دا پھر کیویں جائز ہویا؟ ہویا جائز؟ نہ، اوہ وی درجہ اولیٰ جائز نہیں ہووے گا۔ ایسا ہے کہ آپ اس نوں فرقہ واریت نہ سمجھو۔ مسئلے دو ہو گئے، ہر مسیتے وی نہیں جانا تے ہر جنازے تے وی۔